سامعین، عبدالغفار راگی، میں کلام پیش کرن لگیا، غریباں دا شکوہ۔ ایہہ سنن والے دوست حضرات نوں میری گزارش ہے کہ میرا آخری مصرع سنن توں پہلاں ایہدے تے کوئی اعتراض نہ کرنا۔ غریبی دا شکوہ، آخری شعر سن کے فیر تسیں حتمی فیصلہ کرنا۔ کراں جے گلہ گل کہنی ای پیندی، کراں جے گلہ گل منہ تے نئیں پیندی، کھری گل بُلھاں تے آؤنوں نئیں رہندی، غریباں تے آفت نویں روز پیندی۔ میں کلا نئیں کہندا، دنیا ایہہ کہندی۔ میں کلا نئیں کہندا، دنیا ایہہ کہندی، توں چنگا خدا ایں، چنگی خدائی، غریباں دی دنیا توں ایویں بنائی۔ ذرا سن امیراں کبیراں دے اللہ، ایہہ لاٹاں تے ججاں وزیراں دے اللہ۔ ذرا سن امیراں کبیراں دے اللہ، ایہہ لاٹاں تے ججاں وزیراں دے اللہ، شاہانے محلاں جگیراں دے اللہ، کدی مڑ کے ویکھ فقیراں دے اللہ۔ کدی مڑ کے ویکھ فقیراں دے اللہ، غریباں نوں دتا اے غریبی دا گہنا، تیرا ناں امیراں وزیراں نئیں لینا۔ غریباں نوں دتا اے غریبی دا گہنا، تیرا ناں امیراں وزیراں نئیں لینا۔ حریراں تے اطلس شنوناں دے اللہ، حریراں تے اطلس شنوناں دے اللہ، تے سلمے ستارے شکوناں دے اللہ، عجوباں نواباں تے نوناں دے اللہ، تے جھوٹے رواجاں قانوناں دے اللہ۔ کمائی غریباں دی اوہ عیش کردے، غریب اپنی غربت دا ماتم نئیں کردے۔ کمائی غریباں دی اوہ عیش کردے، غریب اپنی غربت دا ماتم نئیں کردے۔ غریباں نوں کچے، امیراں نوں پکے، امیراں نوں کاراں، غریباں نوں دھکے۔ غریباں نوں کچے، امیراں نوں پکے، امیراں نوں کاراں، غریباں نوں دھکے۔ اوہ تیرے دشمن تے اوہ تیرے سکے، جنہاں لئی کھلے خزانے نیں رکھے۔ امیراں نوں دتا ای، امیراں نوں دنیا تیری راس آئی، غریباں لئی دنیا توں جہنم بنائی۔ امیراں نوں دنیا تیری راس آئی، غریباں لئی دنیا جہنم بنائی۔ جے منصف حقی تے انصاف کردے، جے منصف حقی تے انصاف کردے، کدی تے غریباں نوں وی پالو بھر دے۔ کرم کر غریباں نوں دولت تے زر دے، یا فیر توں امیراں نوں دین و نظر دے۔ غریباں نوں جے کر ایویں پسدے رہنا، غریباں نے جے کر ایویں پسدے رہنا، تے تینوں خدا فیر کسے وی نئیں کہنا۔ توں سیٹھاں دا اللہ، غنیماں دا اللہ، توں سیٹھاں دا اللہ، غنیماں دا اللہ، توں ویداں حکیماں طبیباں دا اللہ، توں سرخی تے پوڈر کریماں دا اللہ، گھڑی دو گھڑی بن یتیماں دا اللہ۔ گھڑی دو گھڑی بن یتیماں دا اللہ۔ غریباں نوں توں اک تماشا بنا کے تے آپوں توں بیٹھا ایں عرشاں تے جا کے۔ غریباں نوں توں اک تماشا بنا کے تے آپے توں بیٹھا ایں توں عرشاں تے جا کے۔ توں اکھاں دے اتھرو تے نیراں نوں ویکھیں، توں اکھاں دے اتھرو تے نیراں نوں ویکھیں، غریباں دے تن اُتے لیراں نوں دیکھیں، جے لیکھاں دیاں لکھیاں لکیراں نوں دیکھیں، تے بھکھے دے تکھے جے تیراں نوں دیکھیں، جے دیکھیں تے سب کجھ کہنا پوے گا، تیرا ناں زمانے تے جد تک روے گا۔ جے دیکھیں تے سب کجھ کہنا پوے گا، تیرا ناں زمانے تے جد تک روے گا۔ نصیباں دے چکر ایویں چلدے رہنے، نصیباں دے چکر ایویں چلدے رہنے، امیراں نے بدلے غریباں توں لینے، امیراں دی مرضی دے سب دھن وہنے، غریباں نوں دکھیے نے روز پینے، غریباں نوں دکھ نویں روز پینے، غریباں نوں دے کے غریبی دا دھبا، کی لبھے گا جے کر اجے کجھ نئیں لبھا۔ غریباں نوں دے کے غریبی دا دھبا، کی لبھے گا جے کر اجے کجھ نئیں لبھا۔ توں ازلی ایں کلا تے ابدی ایں کلا، توں ازلی ایں کلا تے ابدی ایں کلا، غریباں توں ہر دم چھڑاویں توں پلا۔ توں کر مرضی اللہ، میری خیر صلا، جے دکھ دتیاں تیری ہوندی تسلا۔ ستا لے غریباں نوں، کر رانجھا راضی، غریباں دے دکھاں دا نئیں کوئی سانجھا۔ ستا لے غریباں نوں، کر راضی رانجھا، غریباں دے دکھاں دا نئیں کوئی سانجھا۔ امیراں کبیراں لئی ہاسے بکھیرے، غریباں نوں دتے نیں جھگڑے تے جھیڑے، وسارے پرانے نویں توں سہیڑے، ہزاراں نیں شکوے کراں کیہڑے کیہڑے۔ یہوداں نوں بیت المقدس پھڑا کے تے ہن کاہنوں بیٹھا ایں نیویں جیہی پا کے۔ میں ایہہ وی نئیں کہندا توں ساڈا خدا نئیں، میں ایہہ وی نئیں کہندا توں ساڈا خدا نئیں، میں ایہہ وی نئیں کہندا توں مشکل کشا نئیں، میں ایہہ وی نئیں کہندا توں حاجت روا نئیں۔ توں ایہو دس کدوں تیری منی رضا نئیں؟ جے آکھیں پہاڑاں دے دل چیر دئیے، جے آکھیں تے انڈیا نوں کشمیر دئیے۔ جے آکھیں پہاڑاں دے دل چیر دئیے، جے آکھیں تے انڈیا نوں کشمیر دئیے۔ ایہہ سنیا تیری شان ہے کبریائی، ایہہ سنیا تیری شان ہے کبریائی، نہیں زر تیتھوں منگیا، نہیں منگی خدائی۔ کدوں تیتھوں منگی ایہہ کشور کشائی، ایہہ اختر دنے راتیں دیندا دہائی، ایہہ اختر دنے راتیں دیندا دہائی۔ کوئی عمر فاروق فیر پیدا کر دے، امیراں دے رسے بے شک ڈھلے کر دے۔ کوئی عمر فاروق فیر پیدا کر دے، امیراں دے رسے بے شک ڈھلے کر دے۔ السلام علیکم۔ لو جی، ایہہ سی اپنے عبدالغفار راگی آفیشل۔ چینل نوں سبسکرائب کرو، کمنٹ کرو، شیئر کرو، لائک کرو۔